داتا صاحب تسی بھی حاضر ہوندے ہو، میں بھی ہونا ہر سال الحمدللہ داتا صاحب عرس مبارک دی آخری نشست تے جدو میری تقریر ہوندی ہے عرس مبارک تے جدو سلام پیش کرن جائیے نا تو او پھر ویکھی دا کہ قدمہ والے پاس ایک حجرہ اعتکاف ہے، یہ او حجرہ جتھے بہ کے حضرت خواجہ معین الدین چشتی اجمیری سنجری عطائے رسول نائب رسول فی الہند عطائے رسول حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ نے 21 یا 40 دن اعتکاف فرمایا تے داتا پیر نے خبر انور چوں فرمایا جا معین الدین اساں تینوں ہندوستان دا قطب بنایا۔ کی بنایا؟ قطب بنایا۔ میں نے تواڈی آواز نہیں سنی گی، کی بنایا؟ کی بنایا؟ قطب۔ کی بنایا؟ قطب۔ قطب کنوں کہندے اے مائیاں جڑی چکی چلاندی سن نا او چکی دے دو پتھر دے پارٹ ہوندے سن تے درمیان چ ایک لکڑی دی کلی ہوندی سی، او کلی جدے نال دانا لگ جائے تے پسدا ہی نہیں، انہوں قطب کہندے۔ اگر قطب نہ ہوئے تو چکی چلتی نہیں، چل سکتی نہیں۔ اولیاء اللہ دے وچوں قطب اس ولی نو کیا جاندا جڑا چکی دے قطب دی طرح پورے شہر تے پورے علاقے دا نظام چلاوے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ یاد رکھیے گا اسی دنیا دار سمجھ رہے ہیں کہ شاید ساڑھے علاقے دے ایم این اے صاحب، ایم پی اے صاحب اور ساڑھے علاقے دے جڑے سیاستدان لوگ نے ڈی پی او ڈی سی او صاحب یا کوئی بھی انتظامیہ دے افراد کونسلر اور چیئرمین ناظم صاحب ساڑھے علاقے دا نظام چلا رہے ہیں، مگر روحانیت دی دنیا دے اندر ہر علاقے دا نظام چلانا اس علاقے دے قطب دی ڈیوٹی ہوندی ہے۔ سبحان اللہ۔ رجال الغیب کہہ لو جو بھی کہہ لو ایک قطب دی ڈیوٹی ہوندی ہے۔ آسان کر کے عرض کر دے ماں کہ حضرت خواجہ نظام الدین اولیاء محبوب المشائخ شیخ المشائخ محبوب الہی تاجدار چشتیاں حضرت خواجہ حضرت خواجہ نظام الدین اولیاء رحمت اللہ علیہ دی بارگاہ مرید آیا تے عرض کردہ حضور دلی شہر دا نظام بڑا ڈھلا ڈھلا پہ چلدا ہے، فرمایا جے کل دلی دا قطب بڑا ڈھلا ہے۔ حضور کیڑا ہے؟ فرمایا او دلی گیٹ تے نا خربوزے پہ ویچدا ہے، او اصل چ دلی دا قطب ہے۔ انہاں دے مرتبہ ویکھتے آجزیاں ویکھ خربوزے پہ ویچ دائی۔ او مرید جا کے تے کہنے لگا بابا جی ایک خربوزہ چیک تے کراؤ۔ بابا جی نے خربوزہ لے کے دی پھانک کٹ کے دیتی، تھوڑی جی کھالی ہے مٹھا سی پر انہیں سٹ دیتا، کہنے لگا تے پھکا ہے کوئی اور چیک کراؤ۔ بابا جی دوسرا پھانک دیتی کٹ کے، کہنے لگا اے بھی پھکا اور چیک کراؤ۔ بابا جی تیسرا کٹیا، کہنے لگا اے بھی پھکا ہے، ساری دکان ہی چیک کر گیا۔ بابا جی بولے ہی نہیں۔ مرید آکے حضرت خواجہ نظام الدین اولیاء نو کہنے لگا کہ بندہ واقعی ڈھلا ہی ہے۔ چند دن بعد وہی مرید آیا تے کہنے لگا حضور دلی شہر دا نظام بڑا سخت چل رہا ہے، فرمایا دلی دا قطب تبدیل ہو گیا تے بڑا جلالی تے بڑا سخت قطب آیا ہے۔ حضور وہ کون ہے؟ فرمایا دلی گیٹ تے شربت ویچدا ہے، وہ اصل چ دلی دا قطب ہے۔ وہ مرید جا کے کہنے لگا بابا جی شربت چیک تے کراؤ۔ بابا جی تھوڑا جا دیتا، آپ ہی تنکا وچ ڈال کے روڑ کے کہنے لگا خراب ہو گیا اور چیک کراؤ۔ بابا جی تھپڑ مار کے فرمان لگے سارے خربوزے بیچن والے سمجھے گا۔ سبحان اللہ۔ ہر علاقے دا قطب علیحدہ علیحدہ ہوندہ ہے، وہ دی ڈیوٹی ہوندی ہے کہ یہ نظام چلانا۔ اگر میں قطب دی تشریحات تعریفات کرا جڑیاں حضرت علامہ یوسف نبہانی رحمت اللہ علیہ یا دیگر علماء نے اہل تصوف نے فرمایا ایک علیحدہ بحث ہے، تو انہوں نے کہ او میں لے چلنا او غوث پاک نے چور نو قطب بنایا سے تے بات بکھر جائے گی۔ میں مڑ واپس آواں، داتا پیا فرمایا جاؤ اساں تو انہوں ہندوستان دا قطب بنایا۔ آپ پڑھ دے جا رہے گنج بخشے فیض عالم مظہر نور خدا ناکساں را پیر کامل کاملان را رہنما جا کے بابے اجمیر دے ٹگاں تے ڈیرے لگا لے۔ پرتھوی راج چوہان دا وقت حکمرانی، انہیں ایک جادوگر بھیجیا کہ اے بابے دا ذرا جا کے مقابلہ پہ کر۔ جادوگر آیا نے مٹھی فضا چ بند کی تھی، کہنے لگا بابا جی ولیت 10 میری مٹھی چکی ہے۔ اے انج بابے آنکھ بند کی تھی، الٹی ہی چال چلتے ہیں دیوانگان عشق، آنکھوں کو بند کرتے ہیں دیدار کے لیے۔ دنیا دار ویکھنا ہوئے آنکھ کھول کے ویکھ دے، اللہ والیاں ویکھنا ہوئے آنکھ بند کر کے ویکھ دینے۔
بابا جی اکھ بند کی مراقبہ کر کے تے اٹھایا سر تے فرمان لگے گنگا جمنا دریاواں چوں ریت لے کے آیا ہے. انہیں مٹھی کھولی تے وچ ریت ہس کے فرمان لگے تو کافر ہے نا تیرے مقدراں چ ریت ہے. آپ نے مٹھی بند کی فضا چ تے فرمان لگے 10 جادوگر نے تے میری مٹھی چ کیے. جادوگر منتر پڑھ کے بڑی پرواز کی تھی. کہنے لگا بابا پتہ نہیں چلیا کہ تو کی لے کے آئے ہیں. آپ نے مٹھی کھولی تے وچ گلاب دا پھول. فرمایا کافرہ جنت چوں لے کے آیا اتھے تو جا ہی نہیں سکدا. ان بابا جی ہندوؤں نے اپنے طرف بلا رہے کہ میں تبلیغ کر رہا انہوں کلمہ پڑھا کے مسلمان کرام. پر کافر بندے دے بابا جی دے قریب ہی نہیں آندے. وہ کہندے نہیں کہ بابا سانو کلمہ پڑھا کے مسلمان نہ بنا دے. بابا جی نے خیال آیا کہ اگر میرے قریب آئے تھے انہوں نے مسلمان کی میں کروں گا میری ڈیوٹی لگی ہے. تو اے روز مندر وچ جاندے نے دیکھا مندر وچ کر دیکھی نے. فجر دی نماز پڑھ کے بابا جی جا کے مندر دی سیڑھیاں تے بیٹھ گئے تے اندر ویکھیا تے ہندو ڈھول باجے تبلے سرنگیاں بجا کے نا تے اپنی پوجا پاٹ کر رہے. بابا جی نے خیال آیا انہاں ہندوؤں نو ساز نال بڑا پیارے یہ تے عبادت بھی ساز نہ کر دینے تے ہوئے نا تے میں بھی ساز وجاواں. یہ ساز سننا ون کے میں اپنا پیغام سنا دے. سبحان اللہ سبحان اللہ. راتوں رات بیٹھ کے بابے نے سرنگی بنا لی. کی بنا لیا؟ سرنگی. مینوں نہیں پتا سرنگی کی ہوندی ہے پر میں کتابی کیڑا اے بچے نوں پتہ جڑے مینوں جاندے نے کہ میرے بیڈ تے میری گڈی وچ کتاباں دے ڈھیر لگے رہندے نے. میرا کم ہی ہے تو میں ذہنی طور تے میں مطمئن نہ ہویا تے میں کتاباں لغت دیاں اٹھا کے بیٹھا کہ سرنگی کی ہوندی. بڑے صغیر دی جڑی لغت دی سب تو پہلی کتاب فرہنگ آصفیہ او وچ میں پڑھیا کہ جن نے پہلی بار سرنگی بنائی انہیں ویکھیا کہ اللہ نے انسان دا سر گول بنایا انگ وجود لمبا بنائے. انسان دے سارے چ اللہ نے 2 ہونٹ تار دی طرح بنائے نے. جدو تار چھڑ دینا پھر سر نکل دے. سبحان اللہ. انہیں سوچیا میں بھی ایویں دا ساز بنانا ہے. انہیں اوپر سر دی طرح گول اور نیچے انگ تے وجود دی طرح لمبا جا ساز بنا کے دے وچ لوہے دیاں تاراں پروئیاں. انہوں جدو گھوڑے دے بالاں نال چھیڑ دے سن تے سر نکل دے سن. او دا نام انہیں رکھیا سر انگی. سر انگی. سر دا معنی سر تے انگ دا معنی وجود. سر انگی یہ لفظ بگڑ کے سرنگی بن گیا. بعض لوگوں کو میں سنیا کہ یہ 100 طرح دے سر نکل دے. اس واسطے انہوں کہندے نے 100 رنگی. تو سر انگی سارنگی 100 رنگی سرنگی جو بھی لفظ ہے. بابا جی سرنگی بنا لے. وہ جڑا رستہ مندر وال جاندا سی اس رات ہی بابے ککھاں دی کلی پا لے. فجر دی نماز پڑھی تے بابا جی سرنگی لے کے کلی دے باہر بیٹھ گئے. صبح صبح جڑا ہندو گزرے نا ایسی سر تے تان نہ بابا سرنگی بجاوے. جڑا ہندو مندر والے جاوے اوتھے بیٹھ جاوے. جڑا ہندو گزرے بیٹھ جاوے. جڑا گزرے بیٹھ جاوے. جڑا گزرے بیٹھ جاوے. تے بابا جی اکھیاں بند کر کے سرنگی بجا رہے بابا سرنگی وجا. فرمایا کل پھر آیا جے. فرمایا کل آیا جے. ہندو چلے گئے. رات گزری جی میں گزری. اگلے دن فجر دی نماز پڑھی. بابا جی سرنگی لے کے پھر کلی دے باہر بیٹھ گئے. اکھیاں بند تے بابا جی سرنگی بجا رہے. صبح صبح جڑا ہندو گزرے ہن کیویں گزرے. ہن تے بابا پھائی لا کے بیٹھے ہن جیڑا گزرے بابے دی سرنگی سنے بیٹھ جاوے. جیڑا گزرے بیٹھ جاوے. جیڑا گزرے بیٹھ جاوے. تے بابا جی اکھیاں بند کر کے بابے نے سرنگی بند کی تھی. ہندو کہنے لگے بابا سرنگی بجاؤ. فرمایا کل پھر آیا جے.
گل آیا جے اگلے دن بابا جی فجر دی نماز اجے پہ پڑھ دے ہندو پہلے ہی بار آگے بیٹھے ہونتے ہندو صبح صبح ہوندے نے ایتھے ہی بیٹھ کے واپس سرنگی سن کے شام نو چلے جاندے کوئی مندر جاوے نہ مندر اجڑ گیا کلی وس پئی کلی وس پئی مندر اجڑ گیا کوئی ہندو مندر والے جاوے نہ ایسی بابے نے سرنگی سنانی کہ اونا دے ہن سرنگی بغیر گزار ہی نہیں وقت گزردہ جا رہا سیال کوٹ دی پنجابی زبان چا آکھاں شیخو پورا والے ہو ایسا رانجے نے ہیر نو منجلی تے لا لیا ہے ہن ہندوان دا سرنگی بغیر گزارا ہی نہیں ایک دن دوپہر ہوگی ہندو بیٹھے جب بابا باہر نہ آوے ایک ہندو دروازہ کھڑکایا تے کہنے لگا بابا جی اے آج سرنگی نہیں بجانی ادھر خواجہ صاحب دی آواز آئی نہیں بھئی آج سرنگی ہیں جو نہیں سنانے بابا جی کیویں سناؤ گے فرمایا جو میں کما گا وہ کرنا پڑے گا ہندو تڑپ کے بھئی یک دبا بولے بابا جو آنکھیں گا کرا گے سرنگی تے سنا خواجہ صاحب سرنگی لے کے باہر آئے فرمایا جو کہاں گا کرو گے بابا جو آنکھیں گا کرا گے سرنگی سنا قریبی آنا ساگر دریا سی بابا جی ہندوانو دریا تے لے گئے اے ہوئی دریا جڑا بابے نے کو لوٹے چی بھر لیا سی آج دو پریتھوی نے آکھا نا میں تینوں پانی نہیں پین دینا فرمایا چلو ایک لوٹا لے لیں دیو انہوں نے کہا جی ایک لوٹا لے لو آپ نے ایک لوٹے چی دریا بھر لیا وہ جدو پیاسے ہمارا لگے تے منت کی تھی بابے دی بابے آکھی کوئی لوٹا اٹھے لے تے پھر دریا چل پیا انا ساگر دریا دے کنارے تے بابا جی سارے ہندوانو لے گئے تے فرمایا جی میں کراں اویں کرے آجے بابا جی میں آنکھیں گا کریں گے تو سرنگی سنا بس پھر نوجوانوں بابا جی وضو فرما رہے تھے ہندو بھی وضو کری جا رہے وضو کر کے کہنے لگے چل بابا ہون سرنگی سنا فرمایا اجے بھی نہیں کھلے میدان چ لیا کے بابا جی نے ہندوان دیاں کتاراں درست کرا لیاں صفحہ بنوا لیاں کہنے لگے چل بابا ہون سنا فرمایا اجے بھی نہیں جی میں کراں میں کرے اجے بابا جی میں آکھیں گا کریں گے سرنگی سنا بس پھر بابے نے مصلی بچھا لیا مصلی کھلو کے پھر بابے دی ایک صدا آئی آپ لی رضا فرمایا اللہ ہندوان بھی اللہ اکبر کہہ کے ہاتھ باندھ لے قرات کر کے بابا جی رکوع چ ہندو بھی رکوع چ آ گئے بابا جی سجدے چ ہندو بھی سجدے چ چلے گئے سجدے چ بابے دیاں چیخاں نکل گئیاں عرض کیتی نیلی چھت والے آؤ ایتھے تک لیاؤ نا میرا کم سی اگاں تو جانے تے تو جانے تے جانن اس جدبنا بابے رو کے دعا کی تھی ہندوان دے دل دی دنیا ہی بدل گئی پہلی باری سجدہ کیتا تے ایڈا لمبا سجدہ ہو گیا اور پچھلی صاحب چے کو ہندو اٹھ کے کھلو کے تے بابا کہنے لگا بابا جی آ سجدے چے تے بڑا ہی لطف آوندا جے کدے ایتھے ہی سرنگی وجاؤ تے سواد آ جاؤ جے بابا جی نے ویکھیا انہاں نوں تے سجدے چ بھی لطف آون لگ پے انہاں دی تے دنیا ہی بدل گئی اٹھ کے بابا جی نے سلام پھیریا تے سلنگی لا کے بیٹھ گئے ایک ہندو اٹھ کے کہنے لگا بابا تیری تان دا بڑا مزہ ہے کدیو بول جڑے بولا تے تان بجا رہے ہیں آپ نے سرنگی رکھ کے فرمایا پڑھو لا الہ الا اللہ لا الہ بے مرشدہ چپ رہے مرشد والا پڑھے